بس السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم، أرسله الله بالحق بشيرا ونذيرا، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم،
مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت 7 سنابل في كل سنبلة 100 حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم. قال النبي صلى الله تعالى عليه وسلم قال الله تعالى يا ابن آدم أنفق عليك أو كما قال صلى الله تعالى عليه وسلم. یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے خطبہ سماعت فرمانے والی معززات مکرمات، میری پردہ نشین اسلامی روحانی ماؤں اور بہنوں، شہر ڈسکا ضلع سیالکوٹ دے غیور باشعور باوقار مسلمانوں، اللہ تعالیٰ دی بارگاہ عالی اندر دعا ہے اللہ پاک ساڈا سارے دا مل بیٹھنا حاضر ہونا سننا سنانا اللہ ذریعہ نجات بنائے. جس طرح آج جمعۃ المبارک دی ادائیگی واسطے اللہ تعالیٰ دے گھر کٹھیاں اللہ کل جنت کٹھیاں فرمائے، حضور دے حوض کوثر تے اللہ کٹھیاں فرمائے، اور آپ سرکار دے خوشبودار ہتھاں چوں اللہ سانو سارے نوں جامع کوثر نصیب فرمائے. حضرات، اللہ تعالیٰ دا بہت بڑا احسان اور انعام ہے کہ اللہ نے زندگی اندر ایک بار پھر توبہ دا چانس نصیب فرمایا. اللہ نے زندگی اندر ایک بار پھر نیکیاں دا موسم بہار نصیب فرمایا، نیکیاں دا عالی شان سیزن عطا فرمایا. جس مہینے اندر اللہ نیکیاں دی سیل لا دیندا ہے، کوئی نفل پڑھے اللہ فرض دا ثواب دتی جاندا ہے، کوئی فرض پڑھے اللہ 17 فرضاں دا ثواب دئی جا رہے ہیں، کوئی رمضان چ عمرہ کرے اللہ حج دا ثواب دے رہے. نیکیاں دی سیل لگی ہے، نیکیاں دی بہار لگی ہے. اے شاہ جتنے روزے رکھے گئے اللہ تو قبول کر لے، جو کمیاں کوتاہیاں ہو گئی اپنی رحمت نال معاف کر دے، اور جتنے روزے رہ گئے اللہ خیر و سلامتی نال رکھن دی نبھان دی اللہ توفیق عطا فرما. حضرات، ایک بڑا اہم مسئلہ عرض کرنا ہے، پوری توجہ نال سماعت فرمانا. اللہ تعالیٰ دی مخلوق اندر بڑے بڑے نیک لوگ بھی ہوندے نے، اور مومنہ اندر بڑے بڑے محاسن، بڑیاں بڑیاں خوبیاں اور بڑے بڑے اوصاف ہوندے نے. جنہ اوصاف نال مومن نو اللہ عظمت عطا کردا ہے، اونا اوصاف وچوں، اوصاف حمیدہ وچوں، اخلاق کریمانہ وچوں ایک عالی شان صفت دا تذکرہ کرنا ہے
وہ صفت کیا ہے، وہ وصف کیا ہے جنوں محبت اور پیار دی زبان اندر سخاوت کہندے ہیں۔ اور یہ وصف ایسا وصف ہے جہاں رمضان نال بڑا تعلق ہے۔ صحابہ بیان کرتے ہیں ویسے تے نبی پاک پوری کائنات تو سخی سن، ساری کائنات دے سخیاں نالوں بڑھ کے سخی سن، مگر جدو اے ماہ سیام آندا ہے، ماہ رمضان آندا ہے، آپ دی سخاوت دی رفتار اور تیز ہو جاندی۔ صحابہ بیان کرتے ہیں جویں تیز آندھی اور اندھیری چلتی ہے، اس طرح تیز سپیڈ اندر نبی پاک سخاوت کر دے۔ اور پھر اس وصف دے بھی 3 درجے نے۔ ایک ہے سخاوت، سارے بولو، ایک ہے سخاوت۔ مثلا تہاڈی جیب اندر 1000 روپے ہے، تسی 10-20 روپے اللہ دے راہ سخاوت کر دیتی، 100 روپیہ سخاوت کر دیتی، یہ ہے سخاوت۔ تہاڈے کو 1,00,000 روپے ہے، تسی 5,000 اللہ دے راہ اندر نیکی دے رستے چلا چھڑے، سخاوت ہے۔ اور ایک درجہ سخاوت تو بھی ذرا اونچے ہے، وہ دنا ہے جود، جود، اور جیدہ فائل ہے جواد۔ حضرات یہ سخاوت تو بھی ذرا بڑھ کے ہے، فیاضی، کھلے دل نال خرچ کرنا۔ اللہ نے 1,00,000 روپیہ دیتا ہے، 50,000 اللہ دے راہ قربان کر دیتا۔ اور تیسرا درجہ ہے ایثار، یہ عرض کیتا ہے ایثار۔ ایثار ایسی سخاوت نو کہندے نے کہ بندہ خود بھی ضرورت مند ہے، ایک چیز دی بندے نو آپ بھی ضرورت ہے، مگر بندہ اپنی ضرورت تے دوسرے دی ضرورت نو ترجیح دے کے او دی ضرورت پوری کر دے وے، اینو ایثار کہندے ہیں کہ اپنی ضرورت تے بھرا دی ضرورت نو ترجیح دیتی۔ یہ مثالاں صحابہ دی زندگی بھری پئی۔ آیا سی نا مہمان نبی پاک دا رات نو، آپ نے بندہ بھیجیا جاؤ میرے گھروں کھانے دا پتہ کرو۔ آپ دی ہر بیوی دا دروازہ کھٹکھٹایا گیا، آواز آئی میں بھی پانی پی کے سونا ہے، حضور نے بھی پانی پی کے سونا ہے، کھانا کوئی نہیں۔ یا رسول اللہ کھانا تو نہیں ملیا۔ آپ نے فرمایا کوئی ہے ایسا جاں باز و شہین جڑا میرے صحابی نو، میرے مہمان نو کھانا کھلائے، میں حوض کوثر دا پانی پلاواں۔ ایک انصاری صحابی اٹھیا، یا رسول اللہ مہمان میرے سپرد کرو، میں کھانا بھی کھلاواں گا، رات دا آرام بھی کراواں گا۔ اے نہ سوچیا گھر کچھ کھان نو ہے بھی کہ نہیں، مہمان لے گئے۔ حضرات اے سخاوت تو بڑھ کے ایک درجہ جنوں ایثار کہندے نے، او سنو ذرا۔ امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دا صحابی مہمان لے گیا، جا کے بیوی نو کہندا اللہ والی ہے اے نبی پاک دا مہمان ہے، انہوں کھانا بھی کھلانا ہے تے آرام بھی کرانا ہے۔ اللہ اللہ اللہ، اللہ دے نبی دا مہمان کھانا کھائے گا، آرام کرے گا، آسمان تے اللہ راضی ہوئے گا، زمین تے مصطفیٰ راضی ہوئے گا۔ آسمان والا بھی راضی، مدینے والا بھی راضی۔ ہولی جے کہندی اللہ دے بندے میں پوچھتے لینا سی نا، مہمان لیان تو پہلے پتا تے کر لینا سی کر کھانا بھی ہے کہ نہیں۔ اللہ اللہ اللہ، اللہ جاندہ ہے میرے سر دیا تاج، یہ میرے سر دیا سائیاں، اج میں بھی پانی پی کے سونا ہے، تساں بھی پانی پی کے سونا ہے، نہ کھانا تیرے واسطے موجود نہ میرے واسطے موجود۔ ہاں چند ٹکڑے بچے دے واسطے میں چھپا کے رکھے نے، چند ٹکڑے روٹی دے بچے واسطے چھپا کے رکھے۔ اللہ اللہ اللہ، کھانا گھر اندر کوئی نہیں، کہنے لگا چلو کوئی نہیں، جتھے میں پانی پی کے سونا ہے تساں بھی پانی پی کے سونا ہے، اج بچے بھی پانی پی کے سو جان گے۔ او جیڑے ٹکڑے بچیاں دے واسطے رکھے نے نا، او مہمان نو پیش کران گے، مہمان سے رو کے کھائے گا، مہمان اللہ دا مہمان سے رو کے کھائے گا، آرام کرے گا، آسمان تے اللہ راضی ہو جائے گا، زمین تے سونا مصطفیٰ راضی ہو جائے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔
مسلمانوں ذرا توجہ فرمانا، انہوں ایثار کہتے ہیں، آپ بھی بھوکے نے نبی پاک دے مہمان نو ترجیح دیتی ہے، انہوں ایثار کہتے ہیں۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے عرب دا رواج، صحابہ دا رواج سی کہ مہمان کھانا کھاندا تے میزبان بھی نال بہندا۔ ہن میاں بیوی مشورہ کرنا پے، جے میں نال بیٹھ گیا مہمان دا پیٹ نہیں بھرے گا، مہمان بھوکا رہ جائے گا، تو دیوا ٹھیک کرن دے بہانے آئی، کپڑا ہلا دیں، چراغ بجھ جائے گا، ہنیرا ہو جائے گا، میں ہاتھ روٹی تک لے جاواں گا، منہ تک لے آواں گا، خالی ہاتھ کونے تک لے جاواں گا، منہ تک لے آواں گا، مہمان سمجھے گا میزبان بھی کھانا کھا رہے ہیں، اس طرح مہمان دا پیٹ بھر جائے گا۔ ہیلا کیتا ہے اللہ پاک نو، ادا بڑی پیاری لگی ہے، اللہ اللہ صبح ہی نا نبی پاک دی بارگاہ عالی اندر بیٹھے نا، نماز ادا کیتی ہے، نماز تو بعد میرے پاک نبی صحابہ نے مخاطب ہوئے، اللہ اللہ آپ نے فرمایا اے میرے انصاری صحابی، رات یار کتنا پیارا عمل کر کے ستا ہے، رات کتنا حسین عمل کر کے ستا ہے، تیرے عمل نے اللہ پاک کو راضی کر چھڑیا ہے، تیری رات والی ادا نے، تیرے رات والے عمل نے اللہ پاک کو راضی کر چھڑیا ہے۔ اور مالک دا قرآن آ گیا، اللہ دا پیغام آ گیا، وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَّةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ فرمایا تیرا رات والا عمل اللہ نو بڑا پسند آئے، تیری رات والی ادا اللہ نو بڑی پسند آئی، تیری رات والی ادا نے اللہ پاک نو راضی کر چھڑیا ہے۔ مسلمانوں اللہ دا قرآن کی کہندا ہے، جڑے ایمان والے اللہ رسول اور پیار کرنے والے، یوسرون علی انفسہم ولو کان بہم خصاصہ، اپنے بھراواں نو ترجیح دیندے نے، بھراواں دی ضرورتاں نو ترجیح دیندے نے، حالانکہ آپ بھی ضرورت مند نے۔ اللہ اللہ حضرات گرامی توجہ کر دیا جانا، ان اثار کہتے ہیں میرے پاک نبی دے بارے جناب سیدنا علی المرتضیٰ نے فرمایا، نبی پاک اندر خوبیاں تے بے شمار سن، نبی پاک اندر محاسن تے بے شمار سن، مگر موٹیاں 3 خوبیاں لوگوں سن لو میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دیاں۔ آپ جناب علی المرتضیٰ نے فرمایا، احسن الناس، میرے پاک نبی ساری کائنات دے سونے تو سونے سن، احسن الناس اشجع الناس، میرے پاک نبی ساری کائنات دے بہادرہ تو بہادر، اجود الناس، میرے پاک نبی ساری کائنات دے سخیوں تو بڑھ کے سخی سن، ساری کائنات دے سونے تو بڑھ کے سونے سن، ساری کائنات دے بہادرہ تو بڑھ کے بہادر سن، ساری کائنات دے سخیوں تو بڑھ کے سخی سن۔ اللہ اللہ اے میرے پاک نبی دی صفتہ مسلمانوں توجہ فرماؤ ذرا، اے میرے پاک نبی دے محاسن، اے میرے پاک نبی دی خوبیاں نے، سبحان اللہ سبحان اللہ۔ محمد دیاں کی تعریفاں سناواں، محمد دیاں کی تعریفاں سناواں، او دی پیاری سیرت تو قربان جاواں، او دی کالی کملی تو قربان جاواں، محمد دیاں کی تعریفاں سناواں، آقا دے روزے تے رحمت برس دی، سونے دے روزے تے رحمت برس دی، دیدار او دے لو اے دنیا ترس دی، او دے قدماں دی مٹی میں سرما بناواں، او دے قدماں دی مٹی میں سرما بناواں، محمد دیاں کی تعریفاں سناواں، مکے دے کافر ظلم سی کماندے، مکے دے کافر ظلم سی کماندے، آقا دیاں راواں چ کنڈے بچھاندے، او نالئی بھی آقا نے منگیاں دعاواں، او نالئی بھی
سونے نے منگیاں دعاواں انہاں لئی بھی رو رو کے منگیاں دعاواں محمد دیاں کی تعریفاں سناواں اللہ اللہ حضرات جو فرماؤ ذرا مالک دا قرآن اعلان کر رہا ہے وما ارسلناک الا رحمۃ للعالمین حضرات گرامی سخی ہونا بہت بڑی خوبی ہے یہ بہت بڑا اعزاز ہے بہت بڑا امتیاز اللہ اللہ ہر بندے نے خوبی نصیب نہیں ہوندی کسے بختاں والے نوں نصیب ہوندی ہے اللہ کھلا دل عطا کئی دولت بڑی ہوندی ہے مگر دل دے ماڑے ہوندے نے کئیاں نوں اللہ نے دولت بھی دتی ہوندی ہے دریا جیسا دل بھی عطا کیتا ہوندا دولت بھی اللہ نے عطا فرمائی اور دریا جیسا دل بھی اللہ نے عطا فرمایا تے کئی ایسے بھی کمڑے نے جنہاں کو دولتاں بے بہا نے مگر دل چڑی نالوں بھی چھوٹا ہے دل نہیں کردا اللہ دے رستے لان نوں دل نہیں کردا اپنی جان تے خرچ کرن نوں دل نہیں کردا نیکی دے کماں تے لان نوں اللہ اللہ حضرات میرے پاک نبی نے فرمایا کہ اللہ ذوالجلال فرماندے نے اللہ اعلان کردے نے یا بنا اے آدم دے بیٹے اے آدم دی بیٹی اعلان سن لے کی دا اعلان اللہ دا اعلان ہے اللہ دا پیغام ہے اللہ دا اعلان ہے یا ابن آدم اے آدم دی اولاد سن لو انفق علیک یہ اللہ پاک دا اعلان مسلمانوں یہ مالک دا اعلان لوگو اللہ پاک اعلان کر رہے او بندے سودا کر لو میرے نال میرے راہ اندر خرچ کرو میں تہاڈے تے خرچ کراں گا میرے راج خرچ کرو میں تہاڈے تے خرچ کراں تسی میرے دین واسطے مال لٹاؤ تسی میری رضا واسطے مال لٹاؤ تسی میری محبت اندر اپنی دولتاں لٹاؤ اللہ اللہ میں تہاڈے تے اپنا مال نشاور اپنی دولت اپنی رحمتاں نشاور کراں گا اپنا فضل تے کرم نشاور کراں گا انفق علیک میں تہاڈے تے خرچ کراں گا میں تہاڈے تے مال نشاور کر دیاں گا دوسری حدیث میرے پاک نبی جناب محمد کہہ دیو ایک بار درود پڑھیے 10 رحمتاں دا تحفہ آندا ہے اللہ تانوں سارے نوں رحمت نال مالا مال کر دے حضرات میرے پیارے آقا جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا آسمان تو 2 فرشتے نازل ہوندے نے 2 فرشتے آسمان تو آندے نے آ کے زمین تے اعلان کر دے اللہم اعطی منفقا خلفا 2 فرشتے آندے نے ایک فرشتہ اعلان کر دے اللہ دا فرشتہ اعلان کر دے عرشاں والیا جڑا تیرے دین واسطے خرچ کرے اللہم آتی منفقا خلفا اللہ جڑا تیرے دین واسطے خرچ کرے اللہ جڑا تیری محبت اندر خرچ کرے اللہ جڑا تیرے پیار اندر خرچ کرے اللہ جڑا تیرے دین دی سربلندی واسطے خرچ کرے اللہ جڑا تیری دکھی تے ماڑی مخلوق تے خرچ کرے جڑا بہنا براواں تے خرچ کرے طالب علم درویشاں تے خرچ کرے اللہم آتی منفقا خلفا اللہ جڑا تیرے دین واسطے خرچ کرے اللہ انہوں اور زیادہ عطا فرما اور زیادہ عطا فرما اور زیادہ عطا فرما اللہ اللہ یار اسی نیکاں کولوں دعا کرانے ہاں کہ نیک دی دعا بڑی جلدی قبول ہوندی ہے اللہ اللہ یارو فرشتے کتنے نیک نے جنہ دے بارے اللہ دا قرآن کہندا ہے لا یاسون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون کچھ فرشتوں دے بارے فرمایا یحملون العرش وہ اللہ دے عرش نو پکڑ کے کھڑے نے اور ایک فرشتوں دے بارے فرمایا لا یاسون اللہ ما امرہم وہ کبھی بھی اللہ کے حکم کی نافرمانی نہیں کرتے ہم سے نافرمانیاں ہوتی ہے
ہم صبح بھی اللہ کی نافرمانیاں کر بیٹھتے ہیں، رات کو بھی کر۔ فرشتوں کے بارے میں گارنٹی آئی کہ لا یعصون اللہ ما امرہم، یہ فرشتے اللہ کی نافرمانی نہیں کرتے۔ وَيَفْعَلُونَ مَا يُؤْمَرُونَ، جو حکم ملتا ہے کر گزر دینے۔ یارو اتنے نیک فرشتے جنہ دی نیکی دیاں گارنٹیاں آسمان تو آئیاں نے، وہ فرشتہ دعا کردا ہے یا اللہ جڑا تیرے دین واسطے خرچ کرے انہوں ہور عطا فرما، اللہ جڑا نیکی دے کماں تے لائے انہوں ہور عطا فرما، اللہ جڑا ماڑے تے خرچ کرے اللہ نو ہور عطا فرما، اللہ جڑا دین دے درویشاں طالب علماں تے لائے اللہ نو ہور عطا فرما، جڑا یتیماں تے خرچ کرے ہور عطا فرما، اللہ جڑا مسکیناں تے خرچ کرے ہور عطا فرما۔ تے پھر دوسرا فرشتہ کی کہنا ہے اللہم آتی ممسکن طلفا، اللہ جڑا تیرے دین واسطے لان تو روکے، یا اللہ جڑا نیکی دے کماں تے خرچ کر تو پیسہ روکے، اللہ جی او دا مال تلف کر دے، او دا مال تباہ کر دے، او دی دولتاں ہلاک کر دے، او دی دولت نو برباد کر دے۔ ہائے اللہ میری توبہ، یار دولتاں کیویں برباد ہوندیاں نے؟ ہن ذرا توجہ فرمانا، میں قرآن ہی سنانے اللہ نے دسیا ہے کہ دولت کیویں برباد ہوندی ہے، دسیاں کھولو 29واں پارہ سورۃ القلم۔ اللہ تعالیٰ نے ایک فیملی دا تذکرہ فرمایا، باپ بڑا سخی سی، اللہ ہر مسلمان نو سخی بنائے۔ اللہ دی قسمیں اللہ اپنے ہر بندے نو سخی دیکھنا چاہتا ہے، اللہ میرے نبی دے ہر امتی نو سخی دیکھنا چاہتا ہے۔ کیویں؟ آ دیکھو حدیث ہے، آپ نے فرمایا اتقوا النار ولو بشق تمرہ، آگ سے بچنے کی کوشش کرو، عذاب سے، بولو ذرا، آگ سے بچنے کی کوشش کرو، ولو بشق تمرہ، پامیں کھجور دا ایک ٹکڑا دے کے بھی اللہ نو راضی کرنا پوے۔ معلوم ہویا کھجور دا ٹکڑا یار کنا کو ہوندا ہے؟ حدیث نبی پاک نے کتھے بیان کیتی دسو بھلا؟ مدینے بیان کیتی۔ مدینہ تے کھجوراں دا شہر ہے، مدینے تے جنیاں کھجوراں نے پوری دھرتی تے نہیں کھجوراں نہیں نے، ہر پاسے کھجوراں دے باغ نے۔ مدینے دی سرزمین تے سونا اعلان کر رہا ہے، اینا کو ٹکڑا کھجور دا دے کے صدقہ کر کے بھی اللہ نو راضی کرنا پوے تے کرو، جہنم تو اپنے آپ نو بچاؤ۔ اللہ معلوم ہویا اللہ اپنی نبی دی امت نو کی ویکھنا چاہتا ہے؟ پاویں کوئی تھوڑا دے پاویں کوئی بہتا دے، ہر بندہ دین والا نظر آئے، ہر بندہ خرچ کرنے والا نظر آئے۔ اللہ امام کائنات دا فرمان ہے، جدو کوئی بندہ اللہ دے راستے اندر کھجور قربان کردا ہے، ایک کھجور دا صدقہ کردا ہے، اللہ پاک کوئی کھجور نو دائیں ہاتھ نال لیندا ہے، سجے ہاتھ نال لیندا ہے۔ رب اللہ کما یربی احدکم فلوہ، جویں کوئی بندہ تہاڈے وچ اونٹ دا بچہ لے کے، چھوٹا جا بکری جنہ بچہ ہوندا ہے، اونٹ دا بچہ لے کے انہوں پالدا ہے، سنبھالدا ہے، ایک ویلا آندا ہے وہ بڑا اونٹ بن جاندا ہے، بہت بڑا مضبوط اونٹ بن جاندا ہے۔ آپ نے فرمایا جدوں کوئی بندہ اللہ دے راہ اندر کھجور دیندا ہے، اپنی طاقت دے مطابق دیندا ہے، وہ ماڑا بندہ کھجور ہی دے سکدا ہے، 1000 نہیں دے سکدا، 5000 نہیں دے سکدا، 10,000 نہیں دے سکدا، لاکھ روپیہ نہیں دے سکدا، وہ دی طاقت ہی کھجور دینا ہے، وہ دی ہمت ہی کھجور دینا۔ جیڑا بندہ اپنی ہمت دے مطابق ایک کھجور اللہ دے راہ دیندا ہے، اللہ پاک کو پالنا شروع کر دیندا ہے، پال پال کے اود پہاڑ جتنی بڑی بنا دیندا ہے۔ جویں تسی اونٹ دا بچہ پال کے بڑا اونٹ بنا لیندے ہو، اللہ مومن دی چھوٹی جی کھجور جڑی نیکی نو کتنی بڑی بنا دیندا ہے؟ بولو ذرا، اود پہاڑ جتنی نیکی۔ اے اللہ پاک دا کرم ہے، اے اللہ پاک دی رحمت ہے، اللہ اپنے بندے تے تو مہربان ہو جاتا ہے۔ اللہ واللہ او دی نیکی نو پال پال کے اود پہاڑ جتنا بنا دیندا ہے۔ میں صدقے جاواں قربان جاواں، او لوگ ذرا سنو جی بات عرض کرنا چاہ رہے ہیں، اللہ پاک مال نو کیویں
برباد کر دینے. مال کیویں ہلاک ہوندا ہے؟ ایک بندہ سخی سی تے بڑا سخی سی نا، بڑی نیکی کردا، اللہ دے راستے اندر مال خرچ کردا، ساری زندگی خرچ کردیاں گزر گئی، ساری زندگی سخاوتاں کردیاں گزر گئی. اللہ اللہ حضرات گرامی توجہ فرمانا، توجہ فرمانا. جدو باپ فوت ہو گیا، سخی باپ فوت ہو گیا تے پیچھے اولاد تے مسئلہ آ گیا. اولاد ساری کٹھی ہو کے بیٹھ گئی. انہاں میٹنگ بلائی، اجلاس بلایا تے بلا کے مشورہ کر دے نے یار ساڈا ابا کڈا کملا بندہ سی، ساڈا ابا کڈا سیدھا بندہ سی، تیسرا حصہ اللہ دے راہ خرچ کر دیندا سی، تیسرا حصہ غریباں یتیماں دے چھڑدا. آپاں اینا صدقہ نہیں کرنا، تھوڑا بہت کر دیاں گے، ہن ابے جنت نہیں نہ کرنا. اور جنہ ابا جی صدقہ کرتے سن وہ آپس اندر تقسیم کریں گے، مالا مال ہو جائیں گے اور ساری دولت بڑھ جائے گی. یہ کہتے ہیں نیت وچ فطور آ گیا. نیت سے ابا کی کردا سی؟ سخاوت کردا سی. اللہ کی کردا سی؟ برکت کردا سی. باپ نے سخاوت کرنی، اللہ نے رحمت کرنی، اللہ نے برکتاں کرنی. اللہ اللہ اللہ. حضرات اکرامی سنیے ذرا پیار نال محبت نال سنیے. اللہ پاک دے پیار اندر مال خرچ کرنا سیکھو، اللہ پاک دی محبت اندر سخاوتاں کرنا سیکھو. سبحان اللہ سبحان اللہ. اکٹھے ہو کے بیٹھ جاندے نے تے بیٹھ کے مشورہ کرتے ہیں، کہنے لگے یار آپ انج نہیں کرنا جی ابا جان کریا کرتے. مالک دا قرآن کی کہندا ہے انا بلوناہم کما بلونا اصحاب الجنہ اذ اقسموا لیصرمنہا مصبحین ولا یستثنون فطاف علیہا طائف من ربک وہم نائمون. کہندے آپا نا انج کرنا بھی سویرے سویرے جانا ہے، منہ ہنیرے، غریباں دے جاگن تو پہلے، مسکیناں دے جاگن تو پہلے، یتیماں دے جاگن تو پہلے سویرے جلدی جاگنا ہے، بھی جلدی اٹھنا ہے، جلدی اٹھنا ہے. سویرے سویرے باغ اندر چلیا جانا ہے، جا کے باغ دا پھل توڑ کے منڈیاں پہنچا دینا ہے. یتیماں نو پتہ ہی نہ چلے، غریباں نو پتہ ہی نہ چلے، بیوہ عورتاں نو پتہ نہ چلے، مسکیناں نو پتہ نہ چلے، ماڑیاں نو پتہ نہ چلے. اینا غریباں مسکیناں تے او لوگ جڑے ابا جان کرو مال لے کے جاندے سن نا، انہاں دے جاگن تو پہلے پہلے مال توڑ کے منڈی پہنچا دینے. ولا یستثنون. اللہ واللہ عقل تے ایسا پردہ پیا کہ انشاءاللہ بھی کہنا یاد نہ رہے. انشاءاللہ بھی کہنا بھی انشاءاللہ سویرے اٹھنا ہے، انشاءاللہ بھی کہنا یاد نہ رہا. رب کہندا ہے انہاں چلیاں نے ساڈا نا ہی کڈ چھڑیا وچ، میرا ذکر ہی کڈ چھڑیا. ہویا کی فطاف علیہا طائف من ربک. پھرن والی پھر گئی تیرے رب دی طرفوں. کی مطلب ہے؟ طوفان آ گیا، بربادی آ گئی، اللہ دا قہر آ گیا، اللہ دا غضب آ گیا. او سارا باغ، لکھاں کروڑاں دا باغ اللہ پاک نے فرمایا اساں صفایا ہی کر چھڑیا، اساں ملیا میٹ کر چھڑیا، تباہ و برباد کر چھڑیا، اساں ساریاں دولتاں تے پانی پھیر چھڑیا. اللہ میری توبہ، اللہ میری توبہ. وَهُمْ نَائِمُونَ. یہ ستے رہ گئے، اسی کھیتی برباد کر دیتی، یہ باغ والے ستے رہ گئے، اسی سارا باغ تباہ کر چھڑیا ہے. فَأَصْبَحَتْ كَالسَّرِيمِ. اجڑی ویران کھیتی بنا چھڑیا. تے سویرے اٹھے نا تے ایک دوجے نے آوازاں مارو، اے تو لیٹ کرنا پیا، جلدی کر، او فلانے دیر ہو گئی، او جلدی کر، تیری وجہ تو لیٹ پہ ہونے ہاں. اللہ کہندے نے ایڈے بدبخت نکلے جدو چل دے سن نا تے قدم بچا بچا کے چل دے سن، ساڑے قدماں دی آہٹ نہ کوئی غیر نہ جاگ جائے. ساڑے قدماں دی آواز سن کے مماڑا بندہ جاگ نہ جائے. مال کے کبریا نے فرمایا فَتَنَادَوْا مُصْبِحِينَ أَنِ اغْدُوا عَلَىٰ حَرْثِكُمْ إِن كُنتُمْ صَارِمِينَ.
अलैकुम मिस्कीन। माल के कायनात फरमा दे ने कदम बचा बचा के चलते सन, किसे गरीब नूं जाग ना आ जाए, किसे बेवा नूं जाग ना आ जाए, किसे यतीम नूं जाग ना आ जाए। अल्लाह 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 इवें कदम बचा बचा के चलते चलते अपने बाग अंदर पहुंचे। तो जो अपने बाग अंदर पहुंचे ना, जो बाग कोले पहुंचे उत्ते शै ही कोई नजर नहीं आ रही, कोई बूटा नजर नहीं आ रहा, कोई पौधा ही नजर नहीं आ रहा। अल्लाह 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 ते नाले अखां मलदे ने, नाले कहंदे यार इंज लगदा है राह भुल गए हां, कच्ची नींदरे उठाए हां, राह भुल गए हां, किसे होर दे मरबे आ गए। नाल दा कहंदा नहीं नहीं यार, रस्ता भी ओहो ही है, वट बनना भी ओहो ही है, जमीन भी साडी है। बल नहनु महरूमून, आपां राह नहीं भुले, किस्मतां जवाब दे गईयां। आपां राह नहीं भुले बल्कि महरूम कर दिते गए हां, आपां राह नहीं भुले बल्कि बर्बाद कर दिते गए हां। इन्हां विचों वड्डा मेना मार के कहंदा है काला औसतुहुम अलम अकुल लकुम लौला तुसब्बिहून कालू सुब्हान रब्बिना इन्ना कुन्ना ज़ालिमीन फ़अक़बल बाज़ुहुम अला बाज़िन यतलावमून कालू या वैलना इन्ना कुन्ना ताग़ीन। क्यों है पता लगे कुछ? सारा बाग हिलाक हो गया, सारा बाग तबाह हो गया, सारी दौलत बर्बाद हो गई। हुण एक दूसरे नूं ताने मार दे, एक कहंदा ये मशवरा तू दिता सी, तेरी वजह तो नुकसान होया है। दूसरा कहंदा नहीं नहीं मैं ते बोले ही नहीं, तेरी वजह तो नुकसान होया। वो कहंदा नहीं तेरी वजह तो नुकसान होया। ते दरम्यान वाला कहंदा है अलम अकुल लकुम लौला तुसब्बिहून, मैं तैनूं क्या नहीं सी अल्लाह दी तस्बीहां बयान करो। अल्लाह दे मामले अंदर बुखल दा मुजाहरा ना करो, अल्लाह दे मामले अंदर बदनीयती दा मुजाहरा ना करो। जे बाबा जान अल्लाह दे रस्ते अंदर देंदे सन ते अल्लाह भी ते देंदा सी, जे अब्बा जी अल्लाह दे राह च देंदे सन ते अल्लाह भी तो बगैर मिलिया तोलिया देंदा सी। एक दिन बीबी मैमूना नबी पाक दी बीवी को सवाल ही आया, पता नहीं खजूरां गिन रही सन कि पैसे गिन रही सन, इंज गिन रही सन तो नबी पाक दी नज़र पै गई। फरमाया गिन के ना दे, जे चाहनी है मेरा रब इनू बगैर हिसाबों देवे, बगैर गिणिया मिणिया देवे, तुम ही अल्लाह दे राह च इवें ही दिया कर। अल्लाह दे रस्ते अंदर बगैर मिणिया तोलिया दे, मेरा रब भी तेनू एवें बगैर मिणिया तोलिया ता फरमाएगा। अल्लाह हजरात, ये है नबी पाक दा फरमान कि अल्लाह ने फरमाया या बना आदम, ए आदम दे बेटे, ए आदम दी बेटी, ए आदम दी औलाद, अनफिक उनफिक अलई, तुसी मेरे राज खर्च करो मैं तुहाडे ते खर्च करांगा। तुसी मेरे राह खर्च करो मैं तुहाडे ते खर्च करांगा। अल्लाह पाक नूं बुखल पसंद नहीं, अल्लाह पाक नूं बखीली पसंद नहीं, अल्लाह पाक नूं कंजूसी पसंद नहीं, अल्लाह पाक नूं सखावत पसंद है, अल्लाह सखियां नाल प्यार करदा है। हदीस पाक अंदर आया, मेरे पाक नबी जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने फरमाया, रहमते कायनात फरमाते ने अल्लाह पाक दा फरमान, माल के कायनात फरमाते ने अल्लाह अल्लाह खाल के कायनात दा कुरान, माल के कायनात दा कुरान ऐलान कर रहा है, खुज़ मिन अमवालिहिम सदक़तन तुतहिरुहुम व तुज़क्कीहिम बिहा व सल्लि अलैहिम इन सलातका सकनुल लहुम। ए मेरे सोने नबी जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, खुज़ मिन अमवालिहिम सदक़तन तुतहिरुहुम व तुज़क्कीहिम बिहा, अपनी उम्मत के लोगों को ज़कात तलब करो, इन्हां को सदका खैरात लो। अल्लाह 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 उस सदके के जरिए इन्हां दा माल पाक करो, इन्हां दे माल नूं पकीज़ा कर दो और फिर इन्हां वास्ते दुआ करो। सोने जो तुसीं दुआ कर दो ना, अहले ईमान नूं तेरियां दुआवां सकून देंदियां
نے سبحان اللہ اہل ایمان سوڑیا تیریاں دعاواں سکون دینیاں اللہ دا قرآن ہے تو جو میرے وال قرآن سن دے جانا قرآن سنو سخی کا شان سنو قرآن سنو صحابت کا مقام سنو قرآن دی آیت آئی پارہ نمبر 4 پہلی آیت پارے دی لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون تسی ہرگز نیکی نہیں پا سکتے جب تک اللہ دے اندر او چیز خرچ نہ کرو جڑی تانوں دل نو پیاری ہے جڑی تواڈے دل نو جیڑا کپڑا تسی پا کے او دا ستیہ ناس کر چھڑیا ایتھوں پھٹ گیا لو جی ہن اللہ نو راضی کرنے واسطے صدقہ کر دو یہ کوئی صدقہ نہیں ہے یہ تو مگروں لانے والی گل ہے نا صدقہ تے نہیں ہے اللہ کہندا ہے مینوں راضی کرنا ہے تے او چیز قربان کرو جڑی تواڈے دل نو پیاری ہے جناب ابو طلحہ کول بیٹھے سن سامنے مسجد ابو طلحہ دا باغ سی اتنا گہرا تے سنگنا باغ بندہ دنے باغ اندر بیٹھے تے سورج نظر نہیں سی آندا اتنا سنگنا باغ سی تے بڑا ہی پیارا پچھلے ٹائم نبی پاک علیہ السلام واک کرنے واسطے ابو طلحہ انصاری دے باغ اندر چلے جاندے کدے بھوک لگی ہوندی انصاری دے باغ اندر جا کے حضور شوق نال کھجوراں تناول فرمایا کر دے ابو طلحہ حضور دے کول بیٹھے سن قرآن دی آیت آئی آقا جی اللہ وہ چیز مانگدے نے جڑی دل نو پیاری آ جڑا میرا باغ ہے نا جویں لوگاں نوں اولاد پیاری ہے مینوں انج پیارا ہے یا رسول اللہ جے اللہ پیاری چیز مانگدا ہے اے میرا باغ اللہ دے رستے اندر صدقہ ہے پورا باغ ہی صدقہ ایک بوٹا نہیں 2 بوٹے نہیں سارا باغ ہی صدقہ ہے اللہ کنا کو راضی ہویا ہوگا نا تے اللہ کنا خوش ہویا ہوگا نا تے اللہ اوے تے باغ ہے اللہ دی قسمیں صحابہ نو جانا قربان کرنی پیاں صحابہ نے جانا قربان کیتیاں اس بات میں پیار نال کہنا چاہنا صحابہ دیتیاں نے جانا اور نہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے کہہ دو سبحان اللہ اور نہ دیتیاں نے جانا اور نہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اللہ واللہ آقا دے اشاریاں تے قربان ہو گئے آقا دے اشاریاں تے قربان ہو گئے جنتاں دے ہونا لئی اعلان ہو گئے آقا دے اشاریاں تے قربان ہو گئے جنتاں دے ہونا لئی اعلان ہو گئے گھر بار بیوی بچے سب وار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اور نہ دیتیاں نے جانا اور نہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا کہہ دو سبحان اللہ حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا بلدیاں کولیاں تے ہولی نہیں سی بولیا حبشی نو ویکھ لو حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا پخدیاں کولیاں تے ہولی نہیں سی بولیا کیویں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے سفران دے وچ جن موڈے ہاتھ چایا ہے میرا ابو بکر یاد آیا رضی اللہ تعالیٰ عنہ میں صدقے جاواں قربان جاواں سفران دے وچ جن موڈے ہاتھ چایا سفران دے وچ جن موڈے ہاتھ چایا ہے سب بھویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے سب بھویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے آج بھی او آقا جی دے نال ستے نے آج بھی او آقا جی دے نال ستے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اور نہ دیتیاں نے جانا اور نہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اللہ واللہ اللہ پاک دا قرآن آیا من ذا الذی یقرض اللہ قرضا حسنا
کیڑا ہے جڑا اللہ نو قرض حسنہ دے؟ ابو دہدا بولے رضی اللہ، یا رسول اللہ اللہ بھی قرضہ حسنہ لیندا ہے، اللہ نے کی لوڑ پے گی قرضے دی؟ اللہ تے پوری کائنات دا مال۔ فرمایا اللہ دا مقصد ہے کہ اللہ ساڈے حوصلے ساڈے دل ویکھنا چاہتا ہے۔ او کہندا ہے جیڑا اج میرے رستے چ دے گا اونوں میں قرضہ سمجھاں گا اور قیامت نو بڑھا چڑھا کے عطا کر دیاں گا۔ واللہ یضاعف لمن یشاء، اللہ جنوں چاہے بڑھا چڑھا کے عطا کر دیندا ہے۔ جیڑا اج اللہ تیرا صدقہ کرے گا، یتیماں تے لائے گا، مسکیناں تے لائے گا، طالب علماں تے لائے گا، دین تے لائے گا، اللہ اللہ پاک نو اپنے ذمے قرضہ سمجھے گا، اللہ قیامت نو لٹائے گا۔ جناب ابو دا کہندے یا رسول اللہ او میرا باپ سارا پھر اللہ نو قرض حسنہ ضامن تسی ہو ضمانتاں تہاڈیاں نے، اے باغ میں اللہ نو قرض حسنہ دے رہے، ضامن تسی ہو تے باغ میں اللہ نو۔ فرمایا میں ضامن ہاں، اے دے بدلے اللہ تینوں جنت دا سونا باغ دے۔ دوڑے گئے، بیوی باغ اندر بیٹھی ہے، بچہ باغ اندر، دہدا باغ اندر، پھر باغ دے کنارے تے کھڑے ہو کے آوازاں مار دے لیں، یا دہدا، اے دہدا دی اماں، اے دہدا دی امی، جلدی کرو باغ خالی کر دیو، باغ ویلا کر دیو، جیڑے بھانڈے برتن پہنے چوک کے باہر آ جاؤ، اے باغ اپنا نہیں، میں اللہ پاک نو قرضے چ دے آیا۔ کیسے یار سدھے مسلمان سن، اج دے مسلمان دے ونگ ولاوی ختم نہیں ہوندے، اے رب نو بھی چکر دینوں بات نہیں آندا۔ کوئی مسجد دا امام مہمان آیا، مسجد دا مؤذن دکان سے آیا، چاہ پہ آ کے لکھ رہے گا اینی تاریخ نو قاری صاحب نو چاہ دا کپ پیا، مسجد دا خادم آیا اینی تاریخ نو مسجد دے خادم نو چاہ دا کپ، ہن سال وچ زکات کٹ لگا تے وہ سارے پیسے زکات چوں کٹ لے کہ اینی مولوی نو چاہ نہیں سی پئی۔ اے رب نال دال آن ڈے، مہمان نوازی دیاں چاواں دے پیسے زکات چ کٹن ڈے۔ ہن ایس موسم چ نا ساڈے کول کئی مسئلے پوچھنا، قاری صاحب میں ایک بندے نال کاروبار کیتا سی تے او نا بندہ ڈیفالٹر ہو گیا، او تے ہن دے نہیں سکدا، تے میں ایویں نہ کراں، او میں قرضے چ نہ میں زکات نہ کٹ لواں، 2 لاکھ روپیہ میں لینا ہے تے میری 2.5 لاکھ زکات بنتی، 2 لاکھ تے اے چلا گیا 50 ہو تے چھڑنے زکات پوری ہو گئی۔ کیا بھی ٹھیک ہے؟ بولو، ایک کاروبار دے وعدے گھاٹے بھی رب دے کھاتے پانڈے ہیں، ایسے چکر نہ چلاؤ۔ میں پوچھا یہ دس بھی اگر انہیں تیرے پیسے دینے نہ ہوندے، تیرا دیندار نہ ہوندا، ویسے وہ دے ماڑے آندے تے تیرے دروازے تے آندا یار میرے کوئی زکات چو میری کوئی مدد کر، میں ماڑا ہو گیا، تے تو 2 لاکھ دے دینا سی؟ نو بہتا کیتا 2000 دے دینا سی، اس تو بعد کی دینا؟ میں کہا پھر اونے کٹ سکنا جنہیں کے دینے سن۔ رب نہ چکر باسی نہ کر، اللہ اکبر کبیرہ، اور رب دے رستے اندر دتیاں مال کٹ دا، اللہ دی قسم دے مدینہ دا تاجدار جی دی زبان اللہ دے فضل و کرم نال جدو بول دیے موتی رو دی، نبی دی زبان جدو بول دی آپ نے قسم اٹھا کے فرمایا اقسم باللہ، میں محمد اللہ کی قسم اٹھا کے کہتا ہوں، ما نقصت مال من صدقہ، ما نقصت صدقہ من مال، لوگوں صدقہ کرنا مال کٹتا نہیں۔ کنے قسم چکی ہے؟ جے نبی پاک قسم نہ چکن تو کی خیال ہے آپ دی گل چ کوئی شک ہے؟ بولو، میرا پاک نبی جدو بول لائے موتی رول لائے، اسی پیار والے سوال سے کیا کرنے آ، ساڈے آقا دی زبان ساڈے واسطے قرآن، سونے آقا دی زبان ساڈے واسطے قرآن، اللہ واللہ اللہ، سونے آقا دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، دل نبی دے پیار کولوں راجدا ہی نہیں، دل نبی دے پیار کولوں راجدا ہی نہیں، آکھے آپ خدا جبریل تجا، آکھے آپ اللہ
दिल नबी दे प्यार को रजदा ही नहीं। अज मेरा नबी कसम उठा रहा है, कसम उठा के नबी पाक ने फरमाया सदके नाल माल कम नहीं हुंदा। यदि एक मिसाल अर्ज करना चाह रहे हैं, जब पूरी तवज्जो करोगे ईमान ताज़ा हो जाएगा। मेरे प्यारे नबी ने मुआज़ बिन जबल नूं किसी पासे ज़कात दी वसूली वास्ते भेजा है, ज़कात लेके आओ। जेड़े पिंड भेजिया ना, उस पिंड के लोग कहने लगे ए पिंडों बाहर एक बंदा रहिंदा है, वो बड़ा मालदार है, है भी मुसलमान, ਉਹਦੇ ਕੋਲ ਵੀ ਚੱਕਰ ਲਾ ਲਓ, ज़कात ਉਹਦੇ ਕੋਲ भी ले जाओ। ये नबी पाक दा साहबी ਉਹਦੇ ਕੋਲ पहुंचया ना, कहने लगा बेलिया मैं नबी पाक दा कासिद हां, मैं नबी पाक दा भेजिया नुमाइंदा, ज़कात इकट्ठी कर रहा। सुनिया अल्लाह तेनू माल दिता है, लियाओ ज़कात दो। कहंदा जी ए ऊंठां दा वाड़ा है, अंदर दाखिल हो जाओ, शरीयत के मुताबिक कैलकुलेशन करो, हिसाब किताब करो, जिन्ना बनता है ले जाओ, जो बनता है ले जाओ। गल समझना ध्यान नाल। उन्हें सहाबिया रसूल ने हज़रत मास ने सारे ऊंटां नूं गिणिया शुमार किया, ओदी ज़कात बनती है बिनते मखास। बिनते मखास कहते हैं तकरीबन एक साल की ऊँटनी, एक साल की टोडी, एक साल की ऊँटनी। वो ज़कात वाला पता की कहता, लो जी नबी पाक ने पहली बारी बंदा घलिया है तो एक साल की टोडी दी, मैं कि तीर मारा ना जी ना, चंगा पढ़िया समय जो ऊँट सब तो तगड़ा ना वो ले जाओ। हज़रत माज कहते भी नहीं, जो ज़कात बनती मैं तो लाँगा। मैंने कहा अल्लाह के बंदे मैं इजाज़त दे रहा कि नबी पाक का नुमाइंदा है, मैं माड़ी चीज़ नहीं देनी, मैं नबी पाक नूं कोई ऐसी चीज़ देनी है मेरा सोना कमली वाला भी खुश हो जाए, आसमान से अल्लाह भी खुश हो जाए। इंज खुश करया करो अल्लाह नूं। कहन लगा नहीं जनाब, एक साल की ऊँटनी तेरी ज़कात बनती है। इंज समझो भी ये होएगी ज़्यादा तो ज़्यादा 25,000 की, कितनी दी होएगी? तो जेड़ा ऊँट साहब वो बंदा दे रहा वो 1 लाख का ऊँट, वो कहता मैं 25,000 वाले ले जानी है, देन वाला कहता मैं लाख वाला ऊँट देना है। कहता नहीं यार नहीं, मैं वो ज़कात लैनी जी बनती है। अल्लाह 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 दोवां के अंदर तकरार हो गया। वो ऊँटा वाला कहता यार मैं अपना ऊँट भी फड़ लेना, तो जेड़ी बच्ची ऊँटनी तू तलाश की है ये तू फड़ ले, आप दोवें नबी पाक को चल के फैसला करा लेने। आका पवें ओ रख लैन, पवें ओ रख लैन। दोवें नबी पाक को पहुँच गए। 25,000 वाली ऊँटनी भी तो लाख रुपए वाला ऊँट दोवें लैके। या रसूल इस बंदे की ज़कात ए बनती सी बिनते मखास, मैं तलाश कर लीए। ये कहता है मैं ऊँट देना है लाख रुपए वाला, पलिया समया, अल्लाह का रसूल राजी हो जाए, ये सवारी की जाए तो सवारी के कम भी आए। आपका दिल खुश हो गया। आपने फरमाया मास जे देन वाला राजी होकर देंदा है तो फिर वो दे सकता है, वह इजाफी सवाब अल्लाह ज़ाया नहीं करेगा, अल्लाह वह क़यामत में इजाफी अजर अता फरमा दे। हुण अगली गल सुनो, अगला साल आया, कितना अरसा गुजरे है? उच्ची बोलो जरा, फिर बोलो। 1 साल गुजरिया, अगे तो बंदा अचानक गया सी। हुण नबी पाक ने स्पेशल भेजा है जाओ मेरे सहाबी कोल भी जाना, ज़कात लेके आना। अल्लाह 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 हज़रात गिरामी तो जो फरमाना, 1 साल अंदर अल्लाह पाक ने इन्ना वादा कर छड़िया है, 1 साल अंदर अल्लाह पाक ने इन्नियां बरकतां कर दित्तियां। ओ यारो अल्लाह नाल प्यार पा के ते वेखो, अल्लाह पाक ने दोस्ती ला के ते वेखो, अल्लाह करीम नाल सौदा करके ते वेखो। अल्लाह दी कसम अल्लाह घाटा नहीं जान देंदा, अल्लाह घाटा नहीं पैण देंदा। अल्लाह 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 1 साल तो बाद बंदा गया, ये मालिक ऊँटा वाला कहता है इन्होंने वाड़िया के अंदर दाखिल हो जाओ, गिनती कर लो तो ऊँट कट लो। इन्ना गिनती की थी, इन्ना वादा वध गया, इन्ना इजाफा हो गया है। अल्लाह पाक ने लहरा बहरा कर दित्तियां। अल्लाह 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 जिथे बिनते मखास ज़कात बनती सी, 25,000 की टोडी ऊँटनी ज़कात बनती, अज वो लख लख वाले 30 ऊँट ज़कात पे बनते हैं। 30 ऊँट लख लख वाले, लख मैं एक मिसाल दी है, वरना लख तो कई लखा का है।
जिथे एक ऊँटनी ज़कात बनती सी अज 30 ऊँट की ज़कात पे बनती है। एक साल चला ने नहीं बरकत की थी। कादी बरकत है? बोलो, अल्लाह के रस्ते अंदर खर्च करने की बरकत है। सदक़तुम मिन मालिन, सदके नाल माल कटदा नहीं। नबी पाक ने कसम उठाई है। अल्लाह अल्लाह लोगों नबी पाक की गल मनिया करो। जेड़ा नबी पाक की गल मन लवे घाटे च नहीं रहता। जेड़ा सरकार दे आके लग जाए वो कदे घाटे च नहीं रहता। अल्लाह अल्लाह कुरान की कह रहे, मालिक कायनात ने फरमाया जेड़ा अल्लाह के रस्ते अंदर खर्च करता है उसकी मिसाल की है। अल्लज़ीना युनफ़िक़ूना अम्वालहुम फी सबीलिल्लाह। अल्लाह जेड़े अल्लाह के रस्ते अंदर माल खर्च करते हैं और दी मिसालां सुन लो। अल्लाह पाक दा कुरान कहता, मसलुल्लज़ीना युनफ़िक़ूना अम्वालहुम फी सबीलिल्लाहि कमसलि हब्बतिन अम्बतत सबअ सनाबिल फी कुल्लि सुंबिलतिन मिअतु हब्बा वल्लाहु युज़ाइफु लिमन यशा। अल्लाह जे एक जिमीदार फसल काश करता है, एक दाना सुटता है, एक दाने के बदले अल्लाह कहते हैं असी 7 बालियां कर देने, 7 शाखा कर देने। हर शाख में सिट्टा लगता है, एक एक सिट्टे अंदर 100 दाना। क्यों जट साहब तुम फसलें बीजते रहते हो? एक दाने दियां कितनियां टाहनियां निकलियां? 7। 7 टाहनियां लगा एक एक सिट्टा। एक एक सिट्टे अंदर किन्ने किन्ने दाने? एक दाने तो किन्ने बन गए? किन्ने बनाए ने? तो जो ना बनाता असी तो कुछ बिगाड़ सकते हैं? अगर तेरे एक दाने तो 100 दाना ना बनाता तो ओदा की नुकसान कर लेना सी। इस मालिक दा करम है, उस मालिक दी करीमी है। अल्लाह अकबर कबीरा। हजरात उस करीम दी करीमी तलाश करिया करो। आइए सुनिए जरा आखिरी गल्लां, खुतबे दा टाइम खत्म हो गया। जंगे तबूक दा ऐलान होया ना, एक साहबी बैठा सी बड़ा माड़ा, बड़ा गरीब सी। उन्हें वेख्या कोई असला लिया रहा है, कोई ऊँट दे रहा है, कोई घोड़ा दे रहा है, कोई खजूरा दे रहा। मैं की दियाँ, मेरे को तो शाही कोई नहीं। उस वेले उठिया जाके बाग अंदर मजदूरी की थी, एक टोपा खजूरा का कमाया। एक टोपा एनिया को खजूरा कमाइया, कपड़े विच पाइया, मोढिया ते सुटियां। पसीनो पसीनी है, पसीने नाल शराबूर आ गया मेरे पाक नबी के सामने। कहंदा सोने गरीब दा चंदा भी कबूल कर लो। आका जी मैं सहाबा दी कुर्बानियां वेखियां, मैं सहाबा दे सदके खैरातां वेखियां, बड़ा एहसास होया काश मेरे कोले भी माल हुंदा मैं अल्लाह दे राह ते देंदा। आका जी पल्ले शायद कोई नहीं सी, हुणे गया मजदूरी करके आया, मेहनत मजदूरी करके आया, एनिया को खजूरा कमा के ले आया। सोने मेरिया गरीब दियाँ एनिया खजूरा कबूल कर लो। आपने वेख्या इहदा ते अंग अंग पसीने नाल लुचड़ रहा है, पसीने नाल शराबूर है। आप उठे फरमाया इस पूरे ढेर उत्ते मेरे जवान दी खजूरा निशावर कर दो, दुनिया नू पता चल जाए जिड्डा ढेर कीमती है एडा इस टोपा खजूरा दा कीमती है। और कदर कीती है रसूले पाक ने सखियां दी, कदर कीती है मेरे अल्लाह ने सखियां दी। क्या समझते हो? अल्लाह अल्लाह कुरान की कहना है वल मुतसद्दिकीना वल मुतसद्दिकात। अल्लाह तुहानू सारे मक्के ले जाए, मैदान अरफात ले जाए, मैनू भी अल्लाह ऐसे साल हज ते ले जाए। जाइए ना मैदान अरफात ते पहाड़ दे नाल नाल ना एक खाला जा नजर आता है, ये जुबैदा नहर है। ये केड़ी नहर है? जुबैदा नहर है। खलीफा हारून रशीद की बीवी जुबैदा ने यह नहर हाजियां वास्ते बनवाई, इराक तो निकाली, मक्के ले आंदी कि मक्के के लोग वजू करेंगे, अल्लाह जुबैदा नू सवाब देगा। इंजीनियर जिहड़ा ठेकेदार सी ना, उन्हें कहा बीबी बड़ा औखा काम है। उन्हें क्या एक कुदाल मारन का एक सोने का टिक्का देना पवे मैं दे देंगी, नहर बननी चाहिए, नहर बननी चाहिए। साढ़े बिजली कहते ने 3 करोड़ रुपया देना पे दे देंगे, MPA खरीदना चाहिए, MNA खरीदना चाहिए।
اور چلے ہو فضول کماں تے پیسہ برباد پہ کر دیو، اینا پیسہ پاکستان تے لاؤ، پاکستان دا قرضہ اتر جائے۔ بی بی کہندی ایک سٹ مارن والے نو، ایک ٹھوکر مارن والے نو سونے دا ٹکا انعام دیاں گے۔ لو جی نہر بن گئی اس زمانے اندر جدو کرینا کوئی نہیں، پہاڑ توڑ توڑ کے نہر بنائی۔ اس زمانے اندر جدو لوگوں کرینا کوئی نہیں، مشینہ کوئی نہیں، اللہ واللہ اللہ اتنی لمبی نہر بنائی، جدو بن گئی آ گیا ٹھیکیدار، آ گیا منشی صاحب کو کتاب لے کے، لو بی بی جی حساب لے لو، اللہ واللہ اللہ اینے پیسے اس کام تے لگے، اینے پیسے اس کام تے لگے۔ بی بی نے سارا کاغذ پکڑے آئے، سارے کاغذات پکڑے، اینج کر کے کٹھے کر کے نہر اندر سڑ دیتے، کہہ لگی اکا مکا گل کر کنے پیسے، میں حساب اچ نہیں پینا چاہتی، کتے ایسا نہ ہوئے میں حساب کر کے پیسے دے وہاں، اللہ قیامت نو اجر میں حساب کر کے دے وے، بغیر حسابوں پیسے لے، میں اللہ تو بغیر حسابوں انعام لینا چاہنی ہے۔ وہ سارا پلندہ دریا نہر جو چھوڑ دیتا، فرمایا خسموں کھائے مینوں نہیں چاہیے، پیسے 10 کنے نے، میں پیسے دیواں اپنے رب کو اجر لین دی حقدار بنا۔ قرآن سے آخری گل سن لو، انفقوا مما رزقناکم من قبل ان یأتی احدکم الموت فیقول رب لولا اخرتنی الی اجل قریب فاصدق واکن من الصالحین فلن یؤخر اللہ نفسا اذا جاء اجلها واللہ خبیر بما تعملون۔ موت وقت قریب آیا، موت دے سار سامنے آئے، اور کہندا ہے رب لولا اخرتنی الی اجل قریب، اللہ جی موت نو ذرا تھوڑا جا لیٹ کر دے، اللہ میری موت نو تھوڑا جا لیٹ کر دے، اللہ مہلت دے دے، فاصدق واکن من الصالحین۔ اے ساری زمیناں صدقہ کر دیاں، ساری فیکٹریاں صدقہ کر دیاں، سارے کارخانے صدقہ کر دیاں، ساری کمائیاں دولتاں صدقہ کر دیاں، واکن من الصالحین، تیرا صالح بندہ بن جاواں۔ اب وہ جواب کیا آئے گا، وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا وَاللَّهُ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ۔ نابینا ہون نہیں مہلت ملے گی، موت آ چکی، موت آ جائے مہلت نہیں دیتی جاندی۔ او بندیا چھڑ ایتھے ہی سب کچھ جانائی، او زمینہ والے فیکٹریاں کارخانے والے او دولتاں جگیراں والے سن لے ذرا، چھڑ ایتھے ہی سب کچھ جانائی، جا ملنا قبر ٹھکانائی، جا ملنا قبر ٹھکانائی، تیری ہر شے ایتھے رہ جانی، کوئی چیز نہ نال لے جانی ہے، کوئی اج ٹریا کوئی کل جاوے، اے دنیا آنی جانی ہے، اج ٹر دیاں ویکھے لوگاں نو کل واری تیری آنی ہے۔ اللہ واللہ اللہ ایتھے بیٹھ صدا نہ رہنا آئی، پتوں کی والے ڈسکے والے سیالکوٹ والے وہ بٹرا والے قصور والے کنگن پر والے ارد گرد آن والے ایتھے بیٹھ صدا نہ رہنا آئی، ایتھو ایک دن ٹرنا پینا آئی، تیری ہر شے ایتھے رہ جانی، تیری ہر شے ایتھے رہ جانی، کوئی چیز نہ نال جانی ہے، کوئی اج ٹریا کوئی کل جاوے، اے دنیا آنی جانی ہے، اج ٹر دیاں ویکھے لوگاں نو کل واری ہوئے تیری آنی ہے۔ نبی پاک نے فرمایا، آدم دا بیٹا کہندا ہے، آدم دی بیٹی کہندی ہے، مالی مالی مالی، میرا مال
میرا مال میرا مال، حالانکہ دا جڑا کھا لیا ہضم کر لیا، جڑا پہن کے پرانا کر لیا، یا جڑا رب دے رستے لا کے اپنی آخرت کا ذخیرہ کر لیا، وہ ایدا ہے باقی پچھلے آندا ہے۔ بندیا تیرا کیڑا ہے؟ جڑا کھا لیا ہضم کر لیا، جڑا پہن لیا پرانا کر لیا، جڑا صدقہ کر کے زکوٰۃ دے کے خیرات کر کے آخرت کا ذخیرہ وہ تیرا ہے، باقی بولو باقی پچھلے آ گئے، تیرا نہیں، بس تیری کھیڑ ختم، تیرا کم کمانا سی۔ حضرات اللہ کی دعائے اللہ پاک ساڑھے اندر جذبہ سخاوت پیدا فرمائے، بخل تو اللہ محفوظ فرمائے، اور اللہ ہر نیکی دے کم اندر پہل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ میرا تواڈا سب دا رمضان دی کڑی اندر 2022 دے رمضان دا تیسرا جمعہ اللہ مل بیٹھنا اللہ قبول کر کے ذریعہ نجات بنائے۔ بہت سارے بھائیاں نے بہناں نے دعاواں دے بارے کیا، اللہ سب دیاں نیک تمنا آرزواں پوریاں فرمائے۔ بھائی خالد رحمانی صاحب، بھائی قدیر صاحب تشریف لے آئے بٹرا تو، اللہ انہاں دی تشریف آوری قبول فرمائے۔ بھائی خالد صاحب دے والد صاحب اللہ انہاں نوں جنت دے، والدہ نوں اللہ صحت تندرستی عطا فرمائے، اور بہناں دی اللہ پریشانیاں دور فرمائے، اور بھی جتنے آئے نے سب تے اللہ رحمت فرمائے۔ بھائی عبد القدیر نوں اللہ صحت ایمان والی زندگی بخشے۔ حافظ عبد الغفور طاہر صاحب مدینہ جامعہ اللہ مکمل شفا یاب فرمائے، تندرستی عطا فرمائے۔ شیر اسلام، شیر توحید و سنت حافظ عبد الرؤف یزدانی صاحب اللہ انہوں نے بھی مکمل شفا یاب فرمائے، تندرستی عطا فرمائے، اور جنہ نے دعاواں دے بارے کیا ہے اللہ سب سے اپنی رحمتہ فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔ اے کرامت اللہ بھائی کنگن پور تو آئے نے، انہاں دے کچھ عزیز بے گناہ جیل چ نے، دعا کرنا اللہ انہاں دی رہائی دے رستے بنا دے۔ گجرانوالا تو سعید نے جمعہ نہیں پڑھیا، 1000 روپیہ مرکز واسطے چندہ بھیجیا ہے، اللہ وہ قبول فرمائے۔ اسی طرح بھائی تصور مغل صاحب 1.5 لاکھ روپیہ انہوں نے ادارے واسطے سالانہ بچیاں دے خرچے واسطے دیتا ہے۔ حافظ صاحب فرما رہے سن 8 لاکھ روپیہ ایک مہینے دا خرچہ ہے، کتنا خرچہ ہے؟ 8 لاکھ روپیہ ایک مہینے دا خرچہ ہے۔ 26 ثانیہ استاد نے اللہ پاک انہوں دا، یہ کنے نے جی؟ یہ کنے 50,000؟ ڈاکٹر شفیق رفیق صاحب ماشاءاللہ 50,000 اللہ تعالیٰ قبول فرمائے، اللہ برکت عطا فرمائے۔ کی نام بزرگوں دا؟ عبد القیوم صاحب ماشاءاللہ 1000 روپیہ، اللہ ڈھیر برکت عطا فرمائے۔ ہمت کرو سارے ساتھی، جنی اللہ تعالیٰ ہمت توفیق عطا فرمائے، اپنا حصہ ملاؤ، اللہ تعالیٰ اے رمضان چ سارے سال دا خرچہ جمع کر۔ کی نام بزرگوں دا؟ شوکت صاحب 5000 روپیہ۔ سارے مدارس نے رمضان اندر ہی اپنا سال دا خرچہ کٹھا کرنا ہوتا ہے۔ میں الحمدللہ اس جامعہ نو اپنا جامعہ سمجھ کے میں حافظ صاحب نے جمعہ دیتا ہے کہ چلو جامعہ دا سال دا خرچہ کٹھا ہو جائے گا، ورنہ میرا اپنا مدرسہ علی المرتضیٰ مرکز زمزم وہ دے واسطے میں بھی کرنا سی، لیکن میں اس ادارے نو ترجیح دیتی، اللہ برکت دے۔ جی 5000 کنا دا ہے؟ شیخ عمران صاحب 5000 روپیہ، اللہ قبول فرمائے۔ 20,000 روپیہ شیخ عمران صاحب 5000 کنا دا ہے؟ شوکت صاحب ماشاءاللہ اللہ قبول فرمائے۔ ہمت کرو، شاباش، جزاکم اللہ فی الدنیا والآخرہ۔ اللہ تڑیاں روزیاں نسل فصلہ برکت فرمائے۔ لکھاؤ جنی اللہ ہمت توفیق عطا فرمائے، لکھاؤ اللہ اجر عظیم عطا فرمائے۔ تواڈے سامنے مسجد دا بلائی منزل تیار ہو رہی ہے، سریے دی ضرورت ہے، بجری دی ضرورت ہے، اینٹاں دی ضرورت ہے۔ سارے ساتھی کوئی سریہ لکھاؤ، کوئی سیمنٹ لکھاؤ، جنی اللہ تعالیٰ ہمت توفیق عطا۔ جزاک اللہ۔ کی نا رانا طاہر صاحب ماشاءاللہ 5000 روپے، جزاکم اللہ فی الدنیا والا، اللہ برکت دے، اللہ برکت عطا فرمائے۔ کوئی لکھانا چاہے لکھاؤ، ساتھی کاغذ پنسل لے کے سامنے کھڑے نے، اللہ پاک تانوں برکتاں عطا فرمائے، اللہ تہاڈی سخاوت قبول فرمائے۔ ہمت کرو، شاباش۔ کئیاں دا مال، کئیاں دی کمائیاں خسرے کھا گئے، کئیاں دے مراسی کھا گئے، نصیباں والے نے جنہ دے دین دے طالب علم کھان گے، بچیاں کھان گیاں، اللہ برکتاں عطا فرمائے، اللہ برکتاں عطا فرمائے۔ اینا مدرسے اندر یقین کرو کئی یتیم بچیاں بچے، کی نا ہے؟ ارشد صاحب کی نا 10,000 ہے؟ 5,000۔ ارشد صاحب ماشاءاللہ 5,000۔ شیر زمان صاحب ماشاءاللہ 5,000 روپیہ، اللہ قبول فرمائے۔ ہمت کرو، شاباش۔
یاسر صاحب ماشاءاللہ 10,000 روپیہ، اللہ برکت عطا فرمائے، جزاکم اللہ، جزاک اللہ، جزاک اللہ، ہمت کرو، ہمت، شاباش، اللہ اجر عظیم عطا فرمائے، اللہ اجر عظیم عطا فرمائے۔ یہ بھی یاسر صاحب دا ماشاءاللہ 5,000۔ میں ایک شادی تے گیا، یقین کرو تم سچی گل سنان ڈیا، چھوٹے بھرا دی شادی تے وڈے بھرا نے نا گل وچ تھیلا پایا، تھیلا جان دیو بیگ پیسیاں دا بھریا، دسو ہاں بھلا کدے واسطے؟ مسجد واسطے، مدرسے واسطے، یتیماں واسطے، بولو بولو، علماء واسطے، درویشاں واسطے، کدے واسطے؟ تھیلا روپیاں دا بھریا، مراسیاں تے سٹنے۔ ادھر میرے وال تکو ذرا، میں کتنے کھڑا ہاں؟ اللہ دے گھر وچ کھڑا۔ اج دونوں بھرا ایک دوسرے نو ویکھنا پسند نہیں کرتے۔ اے دنیا دیاں محبتاں نے تیرے پیسے لٹائے، کدھر گئے تیریاں دولتاں لٹائیاں؟ اے اللہ دے راہ لاؤ گے، اللہ دی قسمیں کئی یتیم کھان گے، کئی مسکین کھان گے، کئی علماء کھان گے، کئی قرآن پڑھنے والے، حدیثاں پڑھنے والے کھان گے، تواڈے کھاتے چ اللہ ثواب لکھے۔ عبدالرؤف صاحب ماشاءاللہ 5,000۔ میں پچھلا جمعہ اتنے پڑھایا سی نا، جدو مارچ بھی پڑھایا سی، میرے سامنے ایک نوجوان نے حافظ صاحب نے کیا، انہیں کہ جی ہر مہینے طالب علموں دے کھانے جی 50,000 روپیہ میں ہر مہینے دیا کر دے رہے ہیں ماشاءاللہ۔ اللہ برکت عطا فرمائے، اللہ جزائے خیر عطا فرمائے، اللہ برکت عطا فرمائے۔ ہمت کرو، کوئی ساتھی رہنا نہیں چاہیے، بیبیاں بھی ہمت کرو، اللہ برکت عطا فرمائے، اللہ جزائے خیر عطا فرمائے۔ پڑھو جی۔ لکھا ہے قاری صاحب میرے لیے دعا کرنا، اللہ نیک صالح بیٹی عطا فرمائے۔ سبحان اللہ کہو یار، سارے پتران دیاں دعاواں کراندے، کہنا اللہ نیک بیٹی عطا فرمائے۔ سبحان اللہ۔ اور میرے نبی دیاں 4 بیٹیاں سن، تیاں پالنا نبی دی سنت ہے، بیٹیاں نال شفقت کرنا، پیار کرنا، بولو آقا دی سنت ہے۔ میرے نبی نے 4 بیٹیاں پالیاں نے اور 4 دی شادی کی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں دعا کرنا اللہ جنہاں دی بیٹیاں نے، اللہ بیٹیاں دے نصیب سونے بنا دے، اللہ تیاں دے مقدر سونے بنا دے، یا اللہ جنہاں دی بہناں بیٹیاں دکھی نے سکھ دے دے، یا اللہ جنہاں دے بیٹے نافرمان نے فرما بردار کر دے، والدین دی خدمت نوکری کرنے والے بنا دے۔ ہمت کرو، شاباش شاباش، جزاک اللہ۔ کوئی ساتھی رہ نہ جائے، جتنی اللہ تعالیٰ توفیق عطا فرمائے خدمت کر کے جاؤ، اللہ ڈھیر برکتاں عطا فرمائے۔ جنہوں نے خرچ کر لیا ہے نا، اے وڈا سارا باغ جامع شمس الہدا کی ہے، بولو وڈا سارا، یہ تو پانی لانا بالٹیاں بھر کے، کہو انشاءاللہ، سال بھر لاندے رہاں گے، کہو انشاءاللہ۔ جدوں موقع ملیا، اے دیکھو نا فصل آ رہی ہے، زمیندار آئے نے، اپنا عشر بھیجو، گندم بھیجو۔ تسی کہنا جی اسی تو شہری لوگ اسی گندم خرید، اور چلو جتھے اپنے واسطے 20 من خریدو گے، 2-4 من مدرسے واسطے بھی خرید لینا، اللہ اجر عطا فرمائے گا۔ طالبات کھان گے، طالبات بچیاں کھان گیاں، تو انہوں اللہ اجر دے گا، اللہ ثواب دے گا۔ کی خیال ہے؟ ہمت کرو گے؟ ایک بالٹی تساں ماشاءاللہ پانی دی پائیے اس بوٹے نو ہریاں رکھنے واسطے۔ ایک بوٹا میں لایا ہے، ایڈا وڈا بوٹا نہیں، یہ چھوٹا ہے، انہوں تھوڑا پانی کافی ہے، تھوڑا پانی کافی ہے۔ جان لگے جنہ نے خرچ کیتا ہے وہ دوبارہ ہمت کر کے میرے ادارے جامع علی المرتضیٰ واسطے تھوڑا ضرور حصہ ملا کے جانا، تاکہ ساڑیاں دعاواں تسی بھی شامل رہو۔ اللہ تنو اجر عظیم عطا فرمائے۔ نہیں نماز تو بعد ہوں کوئی نہ اٹھے گا، نماز تو بعد میرے جامعہ واسطے بھی کچھ نہ کچھ اپنے زکات وچوں حصہ ملا جانا، زیادہ نہیں 1-1 ہزار دے جانا، اللہ برکت عطا کر دے گا، اللہ تمہیں جزائے خیر عطا فرمائے۔ ہم خطبہ سننے واسطے صفحہ جو جاؤ، پوری توجہ خطبے وال فرماؤ جی۔ کری صاحب آپ صاحب فرمانے نے تواڈے درس واسطے 10,000 پہلا میرا ہے۔ حافظ عبدالغفور صاحب میرے ویسے وڈے بھائی نے، اللہ انہوں نے صحت دے، انہوں دے بازو دی درد، لت دی درد اللہ ختم کر کے شفا یا 5,000 پائی خالد رحمانی صاحب دا بھی آ گیا ماشاءاللہ، اللہ برکت ہے۔ انہوں دی امی نو اللہ صحت عطا فرمائے، والد صاحب نو اللہ جنت عطا فرمائے۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یهده اللہ فلا مضل له ومن یضللہ فلا ہادی له، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک
شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وألف بين قلوبنا واصلح ذات بيننا وانصرنا على عدوك وعدونا اللهم أيد الإسلام والمسلمين وذل الشرك والمشركين ودمر على أعداء الدين اللهم وفقنا بزيارة الحرمين الشريفين اللهم وفقنا بزيارة الحرمين الشريفين اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم احسن عاقبتنا في الأمور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الآخرة تعادلوا عباد الله رحمكم الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون اذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله تعالى أعلى وأولى وأعز وأهم وأكبر سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بھائی افضل سنار و ندی اہلیہ فوت ہوئی دعا فرمانا اللہ